آندا سونے میں تے تینوں ویکھن واسطے آیا انی دوروں سفر کر کے آیا مہربانی کر دے ہن دید بھی کرا دے بڑی دوروں آیا جدوں بلال نو مدینے والیاں نے ویکھیا سارے لوگ اکٹھے ہو گئے میرے دوستو صحابہ دا ہجوم ہو گیا ہے سارے کہندے نے بلال ایک واری اذان ہی سنا دے جویں آقا دے دور وچ دیندا ہوندا سی ابو بکر صدیق کہندے نے یارا ایک واری اذان سنا دے بلال کہندا ہے مینوں اللہ واسطے خریدیا سی یا اپنے واسطے ابو بکر کہندے نے میں تینوں رب واسطے خریدیا سی فرمایا پھر مینوں مجبور نہ کر جدوں دا سونے نو نہیں دیکھیا ادوں دا اذان میرے تو پڑھی نہیں جاندی سارے نے نظر پائی ہے نظر پئی ہے میرے نبی دے نواسے حسن تے حسین تے میرے نبی دے جگر دے ٹکڑے آئے دوویں شہزادیاں نو بلایا گیا ہے بلا کے صحابہ کہندے نے تہاڈی بلال نے موڑنی نہیں تسی اینو آکھو تے گل بن جائے اج آقا دی اذان تے سنا دے وے حضور دے زمانے والی دوویں شہزادے آئے نے آ کے کہندے نے بلال کیا تو ساڈا نوکر نہیں کیا سا تیرے سردار نہیں تے بلال نے نکیاں نکیاں زبانہ تو حسن تے حسین نہیں آئے گلنا سن کے کہندا ہے میں تہاڈا بھی غلام تہاڈے نانے دا بھی غلام